میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آدھا فرمان ہے، حضور فرماندے نے جڑا بندہ یہ چاہتا ہے کہ اللہ میری عمر کی برکت پاوے، اللہ میرے رزق کی برکت پاوے، حضور فرمایا ہر نماز تو بعد وہ اپنے اماں تے بابے واسطے اللہ کو دعا کیتی کرے، اللہ او دی عمر کی برکت پا دے سی، اللہ او دے رزق کی برکت پا دے سی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ اور اگر یہ جملے یاد نہ ہوئیں انہاں دا آسان ترجمہ آسان معنی ہے، پر اللہ دے بارگاہ بندہ عرض کرے یا اللہ میری اماں تے بابے تے رحم کر جویں میں پال ہم تے انہاں میرے تے رحم کیتا۔ بچہ پروان چڑھدا، بچہ وڈا ہوندا تے یاد رکھو اے ماں باپ دی محبت دا ثمرہ ہوندا، ورنہ او ویلا بال اپنا یاد کرے جس ویلے تو تے میں اپنا ویلا یاد کریے جس ویلے اسی کوئی گل بھی نہیں کر سکدے، نہ کسی نو اپنی کوئی گل سمجھا سکدیاں تے نہ کینو ساڈی سمجھ آندی ہے۔ کائنات صرف ماں ہوندی ہے جیڑا رومن پہچان گھندی ہے کہ میرا پتر نو بھوک لگی ہے یا سر دکھدا ہے۔ اللہ یہ صرف رب ذوالجلال نے ماں دے اندر کو محبت دا مادہ رکھے ہوندا، حالانکہ پتر دے بال دے رومن دا ہر ویلے انداز ایک ہوندا، انج نہیں کہ اس نو بھوک لگی ہے تو کوئی ہور انداز ہے، اس جناب او دا سر دکھتا ہے تو کوئی ہور انداز ہے، اس نو بخار ہویا تو دے رومن دا کوئی ہور انداز ہے، او دے رومن دا انداز ہر ویلے ایک ہوندا، لیکن رب ذوالجلال نے ماں دے دل دے اندر او محبت رکھی ہے کہ ماں بچے دے رومن تو پہچان لیندی ہے کہ میرے بچے نو کیڑی شے دی لوڑ ہے، میرے بچے نو اس ویلے کیڑی شے دی ضرورت ہے۔ اللہ بچہ اگر پروان چڑھدا ہے تے اماں تے بابے دیاں محبتاں دا صدقہ ہوندا، سردیاں دی سخت رات ہوندی ہے تے بال اپنے بستر تے پیشاب چ کریندا، بستر سننا ہویندا، اماں بال نو چا کے دوجے پاسوں سمیندی ہے چا خود ساری رات ستیں سنے بسترے تے ستی رہندی ہے تے آدھی کہ میرے پوتر نو اللہ سکھ دی نیندر دے، تے بابا اپنی ساری جوانی گال چھڑیندا، اوور ٹائم بھی لیندا، کیوں؟ اس واسطے کہ میری اولاد دا مستقبل چنگا ہوئے، میری اولاد دا آمن والا وقت سونا ہوئے، میری اولاد کسے دے سامنے جڑا نا میری اولاد نو کسے دے سامنے ہاتھ نہ پھیلاونے پوین، اے کسے کولو منگنا نہ پوے، میری اولاد دا گھر بھی سونا ہوئے، میری اولاد پڑھے بھی سونی، میری اولاد راوے بھی سونی، کھاوے بھی سونی، جہان ایک سر چاک کے جیوے۔ اللہ فرمائندا ہے جویں اس ماں پیو نے بچپن دے اندر تیرے اتے رحم کیتا ہے تو میرے کولو منگیا کر یا اللہ جویں میرے اماں تے بابا میرے اتے مہربانیاں کیتیاں میرے اللہ میرے اماں تے بابا تے تو رحم کر، فرمایا تو اے دعا کیتی کر میں تیرا رزق کی ودا چھوڑے ساں تیری عمر کی برکت پا دے۔